کے آ گئے چھبو؟ اوئے میں تینوں اپنی بھین دے گھر لے کے آیا۔ اوئے ایہہ جگہ بڑی سیف اے۔ اوئے پریشان ہون دی کوئی لوڑ نہیں، ایتھے سانوں دنیا دی کوئی طاقت نہیں لبھ سکدی۔ ویکھ لئیں، بھین تیرے کول رکھے رہاں تے فیر کی کراں گے، کتھے جاواں گے؟ اوئے بھین میری اے، اوہنوں میں جاننا، کیوں نہیں رکھے گی؟ دروازہ ہی نہیں کھولن ڈئی تیری بھین، چنگی اے۔ آ جائے گی۔ او باجی! ہاں۔ آ باہر، آ کنڈا کھول، جلدی کر۔ چھبو، توں کدھر؟ او باجی۔ ہاں؟ او میں بڑی مشکل وچ پھسیا۔ آ کینوں لے کے آیا ایں؟ اوئے، ایہہ اوہی سائمہ اے، او جیہدے نال میں محبت کرنا، پیار کرنا، تینوں دسیا نہیں سی؟ اوئے، ایہنوں اج میں نسا کے لے کے آ گیا۔ کتے بے غیرتے، تینوں میرا گھر لبھا سی؟ کیوں میرے سر چ کھیہ پانا چاہنا ایں؟ اوئے باجی، میں کی کراں؟ ہن میں کتھے جاواں ایہنوں لے کے؟ جے مینوں نہ ملی تے میں مر جاواں گا۔ نہیں تے میرا تے شریکا اگے میری اینیاں گلاں کردا، مڑ کے تینوں میں لے کے بہہ گئی تے میرے سر چ چھتر مارن گے۔ اوئے اللہ دا واسطہ ای، ہن اک واری تے اندر جان دے سانوں۔ تیری بھین اینیاں گلاں سنائی جاندی، ایتھے لے کے آ گیا مینوں۔ توں چپ کر، اگے میرے بھرا دی زندگی برباد کر دتی، اتوں توں اوہنوں گلاں کرنی ایں۔ میں تیرے بھرا دی زندگی برباد کیتی؟ میری زندگی برباد کیتی، اگوں توں گلاں سنا رہی ایں۔ تے ہور کی اے؟ ہن میں تہانوں گھر واڑاں گی، اگلے مینوں چھتر مارن گے۔ او باجی، ہن لڑدی رہے گی؟ او میری کیوں بے عزتی کرو اے؟ اوئے اندر جان دے سانوں، بچا لے اللہ دا واسطہ ای۔ چل جاؤ اندر، میں کرنی کچھ۔ آ جا، آ جا، آ جا۔ آ جا، آ جا۔ چل، چل، چل۔ اللہ ہی خیر کرے۔ ویکھو ہن میرا شریکا مینوں جے شاباش دیندا یا چھتر ماردا۔ ہن کچھ کرنی اے نا انہاں واسطے۔ میں کہیا تندور تا لواں اوہنوں لے، شکر دپہرے بھکھ تے لگی ہوئے گی نا اوہنوں۔ تے میں کہیا ہن میں تندور تا کے اوہناں واسطے کوئی روٹیاں ہی پکا لواں۔ پتہ نہیں کی میری جان سیاپا پان لگا ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے باجی فرزانہ؟ ٹھیک ہے، توں سنا۔ تے کی کر رہی ہے؟ میں لگی آں تندور تان، روٹیاں بنان لگی آں، دوپہر ہوئی پئی سی۔ تے تینوں کوئی خبر نہیں ہے پنڈ دی، کی ہو رہیا پنڈ چ، کی نہیں؟ نہیں، مینوں تے کوئی خبر نہیں ہیگی۔ اوہ کیوں، پپو دی بھین نس گئی ہے۔ پپو دی بھین نس گئی اوہ؟ ہاں۔ اوہ کدوں؟ پتہ نہیں، اوہ بیچارہ کم تے گیا سی تے اپنے عاشق نال نس گئی ہے۔ نہیں، توں جھوٹ مارنی اے۔ میں کی جھوٹ بولنا، پورے پنڈ چ خبر پھیلی ہوئی ہے۔ او نہیں، تیری تے عادت ہی انج دی اے، تیری تے عادت ہی انج دی، توں ایویں وادھیاں گھاٹیاں لاندی رہنی۔ تینوں پتہ میں جھوٹ نہیں بولدی۔ نہیں، مینوں تے پتہ ہی نہیں، ہووے تے مینوں پتہ نہ لگے۔ پورے پنڈ چ خبر پھیلی ہوئی ہے۔ چلو، جدوں ہوئے گی، ویکھی جائے گی۔ تینوں یقین نہیں ہو رہیا نا، جے تیرے سر چ وجے گی نا ڈانگ، فیر تینوں پتہ چلے گا۔ تے ہن میں جانی آں، میں دوسرے پنڈ جا کے وی دسنا۔ تینوں پتہ ہے، جنی تک میں دساں نا، میرے ڈھڈ چ پیڑ ہوندی ہے۔ چلو صحیح ہے، توں دس، تیری تے عادت ہے آ، جدوں کوئی گل ہوئے گی نا، فیر میں ویکھ لواں گی کہ توں واقعی سچا کہ نہیں۔ تے جے جھوٹ ہویا نا، تے فیر تیرا کی علاج میں کراں گی۔ چل ویکھیا جائے گا نا۔ چلو صحیح ہے، میں وی اونا چر روٹیاں بنا لواں تے توں وی پھیلا آ، تیری تے عادت ہیگی چار چفیرے گل پھیلانی۔ آہو، ٹھیک ہے۔ دسو جناب۔ یار، گل ایہہ کہ اوہ آپاں جیہڑا پلاٹ خریدیا سی، اوہدی رجسٹری دا پتہ کرنا سی۔ پٹواری کہندا سی میں تینوں دے دیاں گا، تے اوہ توں کیتا پتہ کہ نہیں اوہدا؟ یار، میرا ٹائم نہیں لگا، اک دو دناں چ میں کر لینا پتہ۔ بہرحال اوہدا پتہ کر، اج کل دھوکا فراڈ وی ہوندا، اوہناں سانوں آکھے کہ تہاڈا کم ہو گیا تے بعد چ آکھے نہیں ہویا۔ او نہیں ہون دیندا یار، توں ٹینشن کیوں لینا وا؟ آ میرا ویر، اوہدا پتہ کر توں۔ میں ہنے پتہ کر لینا۔ تے ہور کسے شے دی لوڑ آ، کوئی ضرورت ہے پیسیاں دی، دس، میں فیر چلے جانا۔ اے او ویکھ امجد، اے او اپنا یار آ، سجن لنگوٹیا یار آ، پپو آ رہیا ای۔ اوئے آ وے، آ پپو، آ وے۔ او یار، بڑی خوشی دی گل آ کہ یار بڑے چر بعد آیا ہے۔ اوئے آ وی پپو، اوئے آ وی پپو، کی حال ای؟ او یار، توں تے بڑے چر بعد آیا ساڈے کول ایتھے، بہہ میرا بھرا ساڈے وچ بہہ۔ یار، میں بڑا پریشان ہیگا یار۔ او کی گل بن گئی، کاہدی پریشانی بن گئی تینوں؟ کی دساں یار تہانوں، میں بڑی ٹینشن چ یار، ایہہ میری عزت ویکھ لو۔ او یار توں سر توں میرے گل چ آ گئی۔ کیہڑی گل ہو گئی تیرے نال؟ او یار میری اوئے حوصلہ کر کے سانوں دس جیہڑی گل ہیگی اے یار۔ او یاراں دے ہوندیاں تینوں کاہدیاں تھوڑاں؟ او یار میری بھین میری۔ او کی گل بن گئی بھین نوں؟ او میری بھین وی اس رول کے چلی۔ او یار، توں بندہ دس کیہڑا آ؟ یار کیویں دساں میں، میں اپنی عزت نوں آپے ای کسا رولاں یار۔ او یار، اسیں تیرے میرے یار، میں تہاڈے کول قسمے بڑی امید لے کے آیا۔ یار، اسیں تیرے دکھ درد دے سانجھے آں۔ او یار، یاراں دیاں باہواں وی ہوندے نیں، بھراواں نالوں ودھ ہوندے نیں یار۔ یار میں، او میری بھین نس گئی یار۔ تہاڈے ایتھے کسے پنڈ چ منڈا رہندا، مینوں پتہ لگیا، تدے تہاڈے کول آیا یار۔ او یار، توں اک واری دس تے سہی اوہ منڈے دا ناں۔ اوئے، ایہدا ناں چھبو ہیگا یار۔ او چھبو دی ایہہ جرأت؟ اوئے چھبو اوہو ای۔ لے دس یار اوہنوں آپ، چل اٹھو ہوں تاں۔ او بابے طفیلے دا منڈا ای۔ ہنے علاج کر لینے آں۔ او توں ٹینشن نہیں لینی۔ توں گھبرا نہ یار۔ تے میں اپنے بھرا دا جو جیویں ہو سکیا ساتھ دیواں گا تے اوہدیاں میں لتاں وڈھ دیاں گا، جے ایتھے ہوئی تے۔ ہاں وے ماہی، تیکوں اللہ وے لیا وے، تیکوں مہنے یار دیوانی۔ ککھ دا بھار نہ کھاندی جندڑی، لکھاں مناں دے بھار چوائے۔ اے اسیں متھے ہتھ رکھ نہ جاندے، سانوں در در دے سلام کرائے نی۔ اوتھے وسنا کی حال جتھے نظر نہ آئے نی۔ پتہ نہیں کی کرن ڈیا ایتھے کھلوتا۔ کی کردے پئے او؟ ایہہ لکڑی سنبھالدا پیاں۔ اچھا۔ ایہہ چنگی کر گیا بھرا تیرا، میرا مال منی ویران کردا پیا۔ کی کر گیا میرے بھرا نے، کی کر دتا؟ ساریاں دیاں انگلاں میرے بھرا تے ہی اٹھ گئیاں نیں۔ لے وی اوہ ایتھے کی لبھن آیا، وایو کڈھ تے آیا کھڑا۔ تے میرے گھر آیا اے، کوئی اعتراض اے کسے نوں؟ یار بڑا میرے اونج ختم کر دیسی، میرے لگ جاسی اتے، مگر پولیس پے جاسی۔ جدوں پولیس پوے گی نا، فیر ویکھی جائے گی۔ تینوں تاں وکھری ٹینشن رہندی اے، تینوں تاں اونج چنگا ہی نہیں لگدا اوہ۔ ویکھی جاسی، جے نہ کر لے، ہن ویکھی کی جانا اے۔ جدوں تیرے کوئی گل چ صافا پا کے کھچے گا نا، فیر مینوں کہویں۔ توں تاں بھرا دی پاسداری کرنی، میرے مال دا تینوں کوئی نہ احساس۔ نہیں تے جے تیرا مال وکے گا، فیر کہویں نا۔ اوہ تیرا بھرا ایتھے آیا اے تے اوہنوں کڈھ دے توں، میں نہیں رہن دینا۔ اچھا۔ اوہ ایتھے نہ رہوے تے نہ میں رہن دینا اے۔ تے اوہ چوکھی کرسیں تے توں ہی بڑا نکل جا۔ کی ہو گیا اے؟ گل تے سنو۔ سنا، گل کی سناونی توں؟ تے تسیں بولدے پئے اینے اوکھے ہو کے، میری گل تے سنو۔ جانی اے۔ تسیں گل تے میری سنو، اوہناں نوں میں کڈھ دیاں گی۔ مینوں تے نہ دھکے مارو۔ سنا۔ اوہناں دا معاملہ ٹھنڈا ہوندا اے تے میں اوہناں نوں اج شام نوں گھلا داں گی۔ اچھا۔ پریشان نہ ہووو۔ ٹھیک اے۔ میری گل سن، ٹھنڈا پے، میں تینوں اوہناں نوں بلانی آں، پر میں بلاواں گی اک شرط تے۔ تیرا میرا بچپن دا پیار سی، اپنا ہی شادی نہیں ہوئی تھی، اک الگ بات اے، ٹھیک اے؟ تے میں اوہناں نوں بلاواں گی، توں کجھ کہیں گا نہیں اوہناں نوں۔ توں بلا تے سہی اوہناں نوں، کجھ نہیں کہندا، بلا توں اوہناں نوں۔ میرے نال پہلاں وعدہ کر۔ او میرا بڑا دماغ گھمیا ای، بلا نا تینوں میں۔ میرے نال پہلاں وعدہ کر، تینوں میرے پیار دی قسم، توں نا کجھ نہیں کہیں گا۔ چل نہیں کہندا، چل بلا چل۔ میرے نال وعدہ کر۔ وعدہ کر لے چل۔ میں ایویں نہیں اوہناں نوں بلانا، میرے نال پہلاں وعدہ کر۔ تینوں کہیا ٹھیک اے، وعدہ کیتا، بلا فٹافٹ۔ جلدی کر۔ ویڑ کم دوا دوا۔ جلدی کر، جلدی۔ چھبو۔ جی آپی۔ سیما، ایدھر میری گل سنو۔ اچھا، آ رہے آپی۔ آ جا سیما۔ آ جا، آ جا۔ میں نہیں جانا چھبو، میں نہیں جانا، مینوں ڈر لگدا، میں نہیں جانا۔ آئیو، آئیو، گھبراؤ نہ، کجھ نہیں ہوندا۔ آ جا، کجھ نہیں ہوندا۔ کجھ نہیں ہوندا، آئیو۔ اللہ وارث اے۔ کجھ نہیں ہوندا، کوئی نہیں کہندا کجھ۔ ہاں، توں دس بئی کس طرح نکلیا سانوں، ہیں؟ فرزانہ، تینوں کہیا چھڈ دے مینوں، تینوں کہیا چھڈ دے۔ تینوں میں کہیا نا، تینوں میرے پیار دا واسطہ، توں اوہنوں کجھ نہیں کہنا۔ چل چھڈ دے، ٹھیک اے، نہیں کجھ کہندا۔ ایہناں دوناں نوں بھیج، میری عزت دا سوال اے۔ اچھا۔ ٹھیک اے، ایہناں دوناں نوں گھر لے کے جاواں گا میں۔ اچھا۔ اوتھے میں اپنے ہتھیں نکاح کراواں گا۔ اچھا۔ ٹھیک اے، ایہناں دوناں نوں میرے نال بھیج دے۔ میں بھیج دیاں گی، میں فیر کہہ رہی آں، کجھ کہے گا نہیں اوہناں نوں۔ نہیں کہندا کجھ۔ میں نہیں جانا، سانوں مار دے گا، اللہ دا واسطہ ای سانوں نہ ٹور۔ نہیں، کجھ نہیں ہوندا، میں اوہنوں کہیا اے، اوہنے میرے نال وعدہ کیتا، تہانوں کجھ نہیں کہے گا، تسیں جاؤ۔ ایہناں نوں بھیج دے فٹافٹ۔ ہاں، تسیں چلو۔ آپی۔ نہیں، کجھ نہیں ہوندا، پریشان نہ ہو۔ نہیں آپی، اسیں نہیں جانا۔ میں کہیا نا، کجھ نہیں آپی، اسیں نہیں جانا، سانوں مار دے گا بھائی۔ کجھ نہیں ہوندا، کجھ نہیں ہوندا، میں اوہنوں کہیا نہیں مارے گا۔ چل بئی۔ او پپو، ہاں۔ پراں ہو، چل اوئے، اگے لگ۔ لے کے چل۔ چل باجی، اگے توں ٹر۔ ہلے اگے۔ چل سیما۔ نہیں بھائی، میں نہیں سیما، چل، تینوں کہہ رہیا میں۔ چل، چل۔ سارے چل۔ اگے لا۔ اوہنے چنگا کم کیتا اے۔ میں تینوں کہیا نا، نہ اوہنوں کجھ کہویں۔ فرزانہ، تینوں وعدہ کیتا، نہیں کجھ کہندا۔ چھڈ دے میرے نوں۔ ویکھ لے، کجھ کہے گا اوہناں نوں۔ چھڈ دے۔ اوہناں نوں کجھ کہنا۔ چلو۔ کجھ نہیں کہنا، ویکھ لے۔ لاؤ اگے نوں فٹافٹ۔ ویکھ لے، میں تینوں کہیا سی نا، اوہنے مار دینا پپو نوں۔ نہیں ماردے۔ میرے بھرا نوں پپو نے مار دینا۔ اوہ مار دیون، اوہنے چنگا کم کیتا۔ توں ایتھے آ۔ ایتھے لگ پیا۔ دفا دف ٹر۔ اگے لا اینوں جلدی۔ اوئے ٹر، کھچ نا پیاں نوں لتاں۔ ہتھ اینوں۔ کیوں تنگ کر رہے اینوں؟ اوئے، توں پراں ہو۔ اگے لگ سیما توں وی۔ ساڈا معاملہ تے آ۔ کاہدا تہاڈا معاملہ اے؟ تسیں دوویں جیاں نوں کیوں مارن ڈئے او؟ توں اس کم چ نہ آ تے چنگی گل اے۔ میں تے انسانیت ناطے پچھ رہیا واں تہانوں۔ انسانیت ناطے پراں ہو، چل۔ پراں کر۔ چل۔ کڈھ اینوں۔ ادھر ہو۔ چھڈ دیو، ماڑے جی ہیگے نیں۔ او، چھڈ دیو مینوں۔ چھڈ دیو اینوں، بھائی نوں چھڈ دیو۔ میری سن گل، پراں جا، تینوں میں کہنا۔ تسیں چھڈ دیو ایہناں نوں۔ پراں کر۔ او چل پاپا۔ چل۔ ہاں۔ چل ٹر۔ لے کے چل اینوں۔ یا اللہ پاک، ایہناں لڑکی لڑکے دے خیر کریں، ایہناں بھائیاں دے خیر کریں۔ چل سیما، اگے لگ، جلدی ہو۔ او بھائی جان، معاف کر دیو۔ اگے لگ جلدی۔ او بھائی، ایہہ کی ہو گیا اے؟ او رک جا توں وی ایتھے ای۔ او بھائی، کی ہویا اے؟ توں میری عزت نوں رولیا اے۔ تے توں کی میں ایویں بچ جائیں گا؟ او بھائی، نہ مارو اینوں۔ او پپو۔ سیما، توں ایدھر ہو جا تے میں کہہ رہیا۔ بھائی، نہ مارو۔ تینوں میں نہ کم نبیڑ دیندا۔ ہاں۔ او فارغ کر سو یار۔ او بھائی، نہ اینوں مارو۔ او چھبو، کی ہویا؟ چنگا کیتا ای۔ چھبو، کی ہویا؟ ایہی نظام سی۔ چھبو، کی ہویا ای؟ پپو، پپو، اوہ کم کیتا ای نا۔ اوئے۔ توں میرے نال وعدہ کیتا سی، تے میں تینوں اپنے پیار دا واسطہ پایا سی، توں فیر میرے بھرا نوں مار دتا نا۔ اوہ کم وکھایا ای نا فیر۔ فیر مینوں تیرے پیار دا یقین نہیں رہیا، بھروسہ توڑیا توں میرے پیار دا، میرا بھروسہ توڑیا۔ میں اوہی پپو آں، آئی سمجھ؟ پپو، ہن میرے بھرا نوں ماریا نا، ہن اپنی بھین وی مار۔ ہن کتے تیرے ہتھ کمبدے نیں۔ چل مار اوہنوں وی، مار گولی، پتہ لگے کہ توں وی اپنی بھین نوں ماریا۔ جلدی کر، کیوں ہتھ کمبدے پئے نیں؟ اوہ تیری اپنی بھین اے نا، ایسے واسطے ماردا نہیں اوہ، مار۔ چھیتی کر۔ پپو، پپو، آ بھائی، کی کیتا ای؟ اپنا وی کم نبیڑ لیا۔ فرزانہ۔ بھائی، تینوں کی ہویا ای؟ بھائی، تینوں کی ہویا؟ فرزانہ، تیرے نال سچا پیار کیتا سی میں۔ پپو، ایہہ کی کیتا توں؟ تیرے نال وعدہ کیتا سی میں، پر پورا نہ کیتا۔ میں اپنی جان دے کے اپنا پیار امر کیتا ای۔ پپو، میں تینوں ایہہ نہیں سی کہیا کہ انج کریں۔ بھائی، توں چنگا نہیں کیتا، اپنے نال وی تے چھبو نال وی۔ ہائے اللہ۔ ہائے۔